اور او اج تو 25 سال پہلے دا دور اکیلا ہی چلا تھا میں جانب منزل، لوگ ملتے گئے کارواں بنتا گیا، اے او پودا جدی آب یاری میرے شہداء نے اپنے خون نل کی تھی، اللہ دے فضل و کرم دے نال او دی رحمت دے نال آج ایک تن آور درخت بن چکیا ہے، اور جس دیاں شاخاں توحید و سنت دیاں، جس دیاں کرنا صرف ایک بستی محلے وچ نہیں، ایک شہر ایک صوبے وچ نہیں، ایک ملک وچ نہیں، بلکہ دنیا دے کئی ممالک تک، بلکہ میں علا وجہ البصیرت تحدیث نعمت دے طور تے دا شکریہ ادا کر دیا کہاں گا، پوری دنیا تے آج یزدانی شہید دا نا گونج رہے ہے، او دی قربانی دی وجہ تو، توحید نال محبت دی وجہ تو، پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث سنت نال وفاداری دی وجہ تو آج یزدانی اپنے بزرگ عالم دین حضرت مولانا محمد نصر اللہ خان صاحب بٹی انہاں دی موجودگی میں پھر اس بات دا اعلان کردا ہے جیڑا آج تو 25 سال قبل مسجد مسلم دے اندر ظہر دی نماز دے بعد میں کیتا، اللہ میں جب تک زندہ رہاں گا، جب تک میرے منہ چے زبان رہے گی، میری جلد وچ جان رہے گی، تیری کبریائی دی قسم اٹھا کے کہنا میں سجے ہاتھ وچ قرآن لے کے، کھبے ہاتھ وچ مصطفیٰ دا فرمان لے کے، یزدانی شہید دی آواز لے کے، یزدانی شہید دی للکار بن کے، علامہ ظہیر دی یلغار بن کے، شرک و بدعت دے ایوانات تے برستا رہاں گا، توحید و سنت دے پرچم لہراندا رہاں گا۔ آج میں توانو شان مصطفیٰ سنانی، سنو گے؟ اے گوڑیاں تو ہاتھ چھڑ دیو، ٹیک چھڑ دیو، جنہ آجے ہونے ہی گوڑے پھڑ لے یا ٹیکا لالی امریکہ دا مقابلہ کر بیٹھے ہو، چھڑ دیو ٹیکا، اللہ دے سہارے تے بوو تے دسنا ہے تساں کہ قرآن نال پیار محبت اسی قرآن سن کے سبحان اللہ کہنے ہیں، اور نبی دی شان سن کے سبحان اللہ کہنے ہیں۔ آج دسنا جے اہل حدیث دا سر او کنگروਆਂ تے تمالاں تے لڈیاں پنگڑیاں تے نہیں جومدا، اہل حدیث دا سر جومدا رب دا قرآن سن کے، محمد دا فرمان سن کے۔ اس نبی دی شان او دا تذکرہ میں کی کراں، میرے پٹی صاحب کی کرن، میرا قاسمی کی کرے، میرا عثمانی کی کرے، میرا محمدی کی کرے،
اور جیدی شان عرشاں والا رب آپ بیان کرے. وابیو ٹھنڈے ہو تسی، جننے سچے ہو اونے ٹھنڈے ہو. میرے نال گفتگو کر دے رہو گے، میں انشاءاللہ تو انو قرآن سناندہ رہاں گا. بقول علامہ شہید خطیب آپ تقریر نہیں کردا، عوام کروان دی. یہ آج سیرت تساں میرے کولو بیان کروانی ہے، آپ سبحان اللہ کہہ کے کروانی ہے.